بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم إن شر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون حمد و ثنا لائق اللہ سبحانہ و تعالی کی ذات پاک ہے۔ درود و سلام امام الکل ختم الرسل امام الانبیاء سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم علی مقیدہ مطہر ذات واسطہ۔ انسان دی دنیاوی زندگی دے اختتام تو فوراً بعد ایک اگلی زندگی دا آغاز مالک کائنات نے اپنی شریعت طیبہ مطہرہ اندر بیان فرمایا۔ قرآن مقدس اندر اللہ پاک نے بندے دی تخلیق بندے دی پیدائش دا تذکرہ فرمایا۔ دنیا تے انسان کو پیدا فرما لین تو بعد مالک کائنات نے فرمایا ثم السبیل یسرا، انسان کو اساں
بڑے ہی اچھے اور پیارے رستے دی رہنمائی فرمائی جو بڑا آسان رستہ ہے۔ اگے مالک کائنات نے فرمایا ثم اماتہ فاقبر، ایک وقت آتا ہے بندے تے موت آتی ہے، اس بندے دی پھر قبر بن جاتی ہے۔ دنیا دی زندگی دے اختتام تو بعد جس حالت اندر بندہ فوت ہوئے دنیا تو چلا جائے اور جویں دیو دی کیفیت ہوئے، اگر زمین تے بندہ فوت ہوتا ہے وہ جنازہ پڑھیا جاتا ہے، وہ میت تیار کر کے قبرستان پہنچائی جاتی ہے۔ انسان وہ قبر تیار کرن تو بعد وہ جسم نو وہ وجود نو قبر اندر دفن کر دینے، یہ اس انسان کی قبر ہے جو دنیا کی زندگی اندر زمین تے فوت ہوئے۔ ایک موت کا طریقہ اور بھی موجود ہے، کئی بندے پانی اندر سمندر اندر دریاواں اندر ڈب جاندے نے، فوت ہو جاتے، انہاں دے جسم پانی دی گہرائی اندر پانی دیاں تہواں جس جگہ تے انہاں دا وجود پہنچ جاتا ہے وہی انہاں بندیاں دی قبر ہے۔ یہ بارے بھی دلائل قرآن و حدیث اندر موجود ہے۔ کچھ انسانہ دی موت آتی ہے اوپر خلا اندر فضاواں اندر۔ صدر پاکستان ضیاء الحق نے ملک تے حکومت کی تھی کافی سال، لیکن انہوں موت زمین تے نہیں آئی بلکہ بمب دے دھماکے نال جہاز اندر وہ جسم اٹھ گیا، ایک بوٹی تک نہ ملی۔ وہ سوٹی نو وہ ڈنڈے نو اسلام آباد نپیا گیا، قبر بنائی گئی ڈنڈے دے، جسم نہیں۔ وہ جسم کس پاسے چلا گیا ہے، کیڑے زمین دے ٹکڑے تے جا کے وہ گوشت گرے ہے، وہ قبر کہ وہ کیفیت کی ہے، انسان کو سوچن دی لوڑ کوئی نہیں، جس حالت اندر بھی ہے وہی قبر۔ غلط لوگوں نے اعتراضات کیتے ہیں کہ فلاں پانی چ ڈوب کے مر جاتا ہے، وہ قبر ہے ہی نہیں، جتنے وہ وجود چلا گیا ہے وہی وہ قبر ہے۔ سنن ترمذی حدیث، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندے نے گناہ بڑے کیتے سن، جدو بندہ فوت ہون لگا انہیں اپنی اولاد کو جمع کیتا، کٹھیاں کیتا، کہنے لگا میں زندگی دا کوئی ایسا گناہ نہیں جڑا میں نہ کیتا ہوتا، تے موت دا وقت بالکل قریب ہے، مینوں اللہ دے عذاب کو ڈر بڑا لگدا ہے، مینوں دفنایا جے نہ میری قبر نہ کڈیا جائے، جدو میں فوت ہو جاؤں میرے جسم کو سکھا لیا جے، پھر وہ ٹکڑے کر لیا جائے، پھر وہ راکھ بنا لیا جنہوں باریک کر لیا، کچھ راکھ جڑی انہوں ہوا تیز آتی چلے تے ہوا چ اڑا دیا، جڑی باقی راکھ بچ جائے ہوا چ نہ اڑے انہوں پانی چ سٹ دیا، دریا سمندر چ بہا دیا، جے پھر بھی کوئی جسم کا حصہ بچ جائے تو انہوں پہاڑاں دے اوتے بخیر دیا، سٹ دیا، مینوں دفن نہیں کرنے۔ اس واسطے کہ میں اللہ کو ڈر بڑا لگتا ہے کہ میں گناہ بڑے کیتے۔ نبی علیہ السلام نے فرمایا اولاد نے انجی کیتا جویں انہاں دے باپ نے آکھیا سی۔ نبی علیہ السلام فرماندے نے جدوں دی راکھ وہ جسم دا ٹکڑے کیتے ہوئے وہ جسم کے حصے کو بخیریا گیا، مالک کائنات نے حکم دیتا ہے سمندرہ چو بھی، پانی چو بھی، ہواواں چو بھی، پہاڑاں چو ساری راکھ اللہ دے حکم نال کٹھی ہو گئی۔ جڑا اللہ اس بندے دی راکھ کو کٹھیاں کر سکتا ہے وہ عذاب دین تے بھی قدرت رکھتا ہے۔ جڑا ایدی علیحدہ علیحدہ راکھ اور جسم دے حصے ٹکڑے بکھرے ہوئے وہ جمع کر سکتا ہے، وہ مالک اس بات تے بھی قادر ہے کہ پانی چ ڈوبن والے دی قبر پانی چ بنا سکتا ہے، وہ قادر بلا وجہ اعتراض کر کے دین اسلام دا مزاق نہیں اڑائی۔
نبی علیہ السلام فرماتے ہیں اللہ نے کٹھیاں کر کے نا رات کو بندہ بنا کے اپنے سامنے کھڑیاں کر لیا. فرمایا بندیا ساری عمر تو جو کرتا رہا ہے اے کی کیتا ہی. کہنے لگا اللہ تیری عذاب کو میں ڈر بڑا لگتا سی. اللہ فرماتے ہیں تو میرے کو ڈر گیا ہے جا میں تینوں جہنم تو بچا کے جنت کا حقدار بنا چاہتا. بات کرنے کا مقصد یہ ہے اللہ قادر مطلق بلا وجہ اعتراض کر دینا جی اے جڑی قبر دی ڈھیری ہے یہ وچ عذاب نہیں ہوندا تے عالم برزخ جو ہے کہ تینوں فرق کنے دسے. اللہ دے بندیو دین سکھو دین پڑھو. جیڑی قرآن پاک دی تفسیر صحابہ کرام محدثین دے منہج تو ہٹ کے او دے اہل الرائے دی او دے تے عمل نہیں کرنا او دے گمراہ لوگاں دی تفسیر. صحیح اور مسلمہ بات یہ ہے کہ جڑی قبر دی ڈھیری انسان بنا کے وچ میت دفن کر کے اوتے مٹی پا کے اوتے پھر اودے لئی دعا کردے اجتماعی دعا. اسی قبر دے اندر بندے کو عذاب دیتا جاتا ہے. اسی قبر اندر بندے تے تکالیف مسلط کیتیاں جاندیاں نے. اسی قبر کو یا جہنم دا گڑھا بنا دیتا جاتا ہے یا جنت دا ٹکڑا بنا دیتا جاتا ہے. جنہ لوگوں نے فرق کیتا ہے انہاں اپنی عقل تے فرق کیتا ہے. دین اندر یہ فرق نہیں. ہن تے کتاباں لکھیاں گئیاں نے بے شمار کہ قبر چ عذاب نہیں ہوندا. یہ تے لوگوں نے کتاباں لکھیاں نے جویں قبر چوں سارے ہو گئے ہی آئے. یہ ہو آئے نہیں کہ کوئی نہیں جو ہوتا. یہ تے ادوں پتہ چلے گا نا جب قبر دی گھیری بنے گی تے پھر پتہ چلے گا کہ قبر چ عذاب ہوندا ہے کہ نہیں ہوندا. نبی پاک صلی اللہ علیہ وسلم اے جڑی قبر ہے نا جڑی بندے ہاتھ نال تیار کردے نے اسی قبر دے بارے فرمایا کہ اس قبر چ عذاب ہوندا ہے. اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی سارے بولو رضی اللہ تعالی عنہا. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے پوچھا کہ نبی علیہ السلام نے فرمایا عذاب القبر حق. فرمایا عائشہ قبر کا عذاب بالکل حق کے قبر چ عذاب ہوتا ہے. نبی علیہ السلام اپنی بیوی مومنہ دی ماں کو فرمان کہ عذاب قبر حق کے. نہ ماں دی بات تے بندے نوں یقین آیا ہے نہ امام کائنات علیہ السلام دی بات تے یقین آیا ہے. اسی قبر دی اندھیر کوٹھڑی اندر بندے تے عذاب مسلط ہوتا. توجہ کریا جی میری بات. سب تو پہلے نمبر پہ دعا کرنی چاہیے اللہ سانو سارے قبر دے عذاب کو بچا. سیدنا عثمان رضی اللہ عنہ اسی قبر دی ڈھیری مدینہ پاک اور بقیع غرقد جنہوں جنت البقیع دنیا کہتی ہے اسی قبرستان دیاں قبراں نو یاد کر کے اتنا روندے سن کہ داڑھی آنسواں نال تار ہو جاتی. ساتھیاں پوچھیا حضرت روندے کیوں نے؟ فرمان لگے میں قبر دے عذاب تو ڈر لگتا. اگر اس قبر اندر عذاب نہیں تو پھر پیارا عثمان روتا کیوں سی؟ صحیح ساڑی تے کدی جنہیں اسی بیٹھے ہیں نا میرے وقت توجہ کریا ساڑی کدی آسمانہ داڑھی کار نہیں ہوئی نہ جہنم نو یاد کر کے عذابہ کو ڈر کے نہ قبر دیا سختیاں نو ویکھ کے سانسی تے کدی روئے نہیں. نبی علیہ السلام کا وہ صحابی ہے جنہوں 26-27 مرتبہ جنت کی بشارت نبی علیہ السلام نے عطا فرمائی ہے کہ قبر دے عذاب کو یاد کر کے اتنا روتا ہے کہ داڑھی آنسواں نال پار ہو جاتی. اللہ دے بندے ہو ایک بڑا سخت ترین معاملہ ہے. اور میری بات یاد رکھیا جو تے بندے دی کلی جان ہے دوجا ساتھی ہے ہی کوئی نہیں. ایتھے تے کسی تے تکلیف آئے ہو سکتا ہے کوئی خیر خائی کر لوے اللہ ماشاءاللہ. وہ جو ویسے جو نفسہ نفسی دا عالم بڑھ چکے ہیں ان کے بھائی دا بھی بڑھ جائے تو بڑی بات. لیکن قبر اندر بندے دی کلے دی جان ہے کلہ جسم ہے کلہ ہی بندہ ہے. چار چفیرے کوئی دروازہ نہیں کوئی کھڑکی نہیں. اور قبر دی حالت کیفیت کی فرمایا اللہ کو التکاثر دنیا کائنات والے دنیا دے مال اندر دولت اندر اے دی جمع پونجی اندر اللہ کو التکاثر اے مال اندر دولت اندر اتنے مگن ہو گئے
اتنی دنیا کٹھی کر لئیے، اتنا مال جمع کرن دا فکر ہے۔ اللہ فرماتے نے حتی زرتم المقابر، ساری زندگی مال ہی جمع کرتا رہے ہے، ساری زندگی دولت کے پیچھے دوڑتا رہے ہے، حتیٰ کہ وہ وقت آ گیا حتی زرتم المقابر۔ اللہ فرماتے نے بندیاں دے جسم قبران دے حوالے کر دیتے گئے، اینا دیاں قبران بن گئیاں، اینا نو قبران در دفنا دیتا گیا، ایدر مال تے ایدر مال، دنیا تے اگ کھولیے تے فکر مال دی، دنیا چے قدم رکھے ہے تے فکر مال دی، لیکن ایک وقت آگے ہے حتی زرتم المقابر، اس انسان کی قبر بن گئی ہے۔ دنیا کائنات والے ہو میری بات پہ غور کرے آجے، جدو قبر دی اندیر کوٹڑی اندر بندے نو پچا دیتا گیا ہے، بندے دی قبر بنا دیتی گئی ہے، ہون ایتے سزاواں بھی نے ایتے جزاواں بھی نے، یا تے جنت دے باغاں چو باغ بن جاندی ہے قبر، جنت والوں دروازے کھول دیتے جاندے نے، کہ یا بندے دی قبر کو اتنا تانگ کر دیتا جاندے ہے۔ تذکرہ حدیث پاک اندر موجود ہے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیڑے بندے نے جنہاں نو قبر اندر عذاب دیتا جاندہ ہے۔ نبی پاک علیہ السلام جا رہے ہیں، صحیح بخاری اندر حدیث پاک ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دو قبرہ بیکیاں، توجہ فرمایا جے میری بات ہے۔ ایک روایت اندر آتا ہے نبی پاک علیہ السلام اپنی سواری کے سوار نے، جدو نبی علیہ السلام قبرہ دے قریب تو گزرے، سمندری دے پاسیوں باپ تو دفن کر لین تو بعد سال ہاں سال گزر گیا ہے، قبر دے جا کے باپ دے حق اندر دعا نہیں کی تھی، سال ہاں سال گزر گیا ہے، لوریاں دین والیاں ماما دنیا کو چلیاں گئیاں، یہ نہ دیا قبرہ تے جا کے بخشش کی دعا نہیں کی تھی، کئیاں نو ماپیاں دیا قبرہ بھول گئیاں، کئیاں نو اپنے پیاریاں دیا قبرہ دے نشانات یاد کوئی نہ رہ گئے۔ توجہ کریا جے میری بات دے، نبی علیہ السلام جا رہے ہیں، تیرے بیت دے اندر آندے سواری تے سوار نبی پاک علیہ السلام، اچانک سواری نے جناب پڑکنا شروع کر دیتا ہے، پوچھنا لگ گئی ہے۔ دوسری روایت اندر آتا ہے نبی علیہ السلام پیدل جا رہے ہیں کہ دو قبران دے قریب تو گزرے کہ نبی علیہ السلام نے اتنا قبران وال نگاہ پائی ہے، کہاں فرماتے نے میرے ساتھیو اے قبران والیاں قبران دے اندر عذاب دیتا جا رہے ہیں۔ نبی علیہ السلام نے ادھر توجہ کرے آجے، نبی علیہ السلام نے اپنی انگلی کا اشارہ کیتا ہے، فرمایا اے قبران والیاں عذاب دیتا جا رہے ہیں۔ سمندری دے باسیو جے دے وال نبی علیہ السلام اشارہ کر دے ہیں، نبی علیہ السلام دی ذات بھی گناہاں تو پاکے کہ اشارہ بھی گناہاں تو پاکے، نبی علیہ السلام نے اشارہ فرمایا ہے، کہاں فرماتے نے اے قبران والیاں عذاب دیتا جا رہے ہیں۔ نبی علیہ السلام دے غلامہ نے پاک پیغمبر علیہ السلام دی بات سنی ہے، عرض کرتے ہیں نبی علیہ السلام کی وجہ کی ہے کیوں عذاب دیتا جا رہے ہیں، کیوں عذاب انہاں پہ مسلط کیتا گیا ہے۔ نبی علیہ السلام فرماتے ہیں دونوں نے زندگی اندر دو طرح دے گناہ کیتے ہیں، اللہ نے عذاب مسلط کر چھڑے ہیں۔ توجہ کرے آج میری بات ہے، غور کر لو، توجہ کر لو، ایک کدی گناہ میرے اندر تے نہیں، ایک کدی غلطی میرے اندر تے نہیں، ایک جرمہ کا ارتکاب کتے میں تے نہیں کرتا، سارے میری بات تے غور کرے آجے۔ پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام فرماتے ہیں انہاں دونوں قبران چون ایک قبر دی جڑی میت ہے نا، یہ اپنے جناب پیشاب تے چھٹیاں دی پرواہ نہیں سی کیتا کر دی، یہ پیشاب کرتا سی کہ یہ دے جسم تے جناب پیشاب تے قطرے پہ جاندے سن۔ نبی علیہ السلام فرماتے ہیں کہ احتیاط نہیں سی کرتا، ادھر توجہ کرے آجے میری بات ہے، یہ جدو پیشاب کرتا سی یہ قطرے دے وجود تے پہندے سن، غسل خانے اندر غسل کرتے ہیں، نبی پاک علیہ السلام نے پیشاب کرن کو منع کیتا ہے۔ دنیا کائنات والے ہوں کیوں منع فرمایا، جسم کے قطرے
پیشاب دے جسم تے چھینٹے پیشاب دے بندے دے وجود تے نہ پہ جان تد نبی پاک علیہ السلام نے اس جگہ تے پیشاب کرن تو منع کیتا ہے جس دے اندر بندہ غسل کردا ہے واش روم علیحدہ نے تے غسل خانہ علیحدہ توجہ کرو میری بات تے نبی علیہ السلام فرماتے نے پیشاب تے چھٹیاں تو احتیاط نہیں سی کردا دنیا تو انجی چلا گیا ہے اللہ نے ایدی قبر دے اندر ایدے تے عذاب نو مسلط کر چھڑے ہے غور کریا جے میری بات تے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انہاں نے جنوں بات سنی ہے انہاں نبی پاک علیہ السلام دا پاک فرمان سنے ہے طبیعت اپنی اپنی انداز اپنا اپنا سوچ اپنی اپنی فکرہ اپنی اپنی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دونوں چونکہ واش روماں دے انتظام انجدے نہیں سن جے میں آج ساڑھے گھر اندر جے میں آج ساڑھیاں مساجد اندر جے میں آج ساڑھے معاشرے اندر جس مرد عورت نے پیشاب کرنا ہوندا مدینہ پاک کو باہر چلے جاندے پہلیاں کھیتاں فصلاں اندر جا کے پیشاب کر دے واہ ابو ہریرہ تیرے پیار کو صدقے انہاں نے ایک کپڑے کی تھیلی بنائی ہے وہ دے وچ ریت مٹی پا لئی جتھے پیشاب کرن دی حاجت ہوندی وہ مٹی سامنے رکھ لئی دے تے پھر پیشاب کر دے ساتھی کہن لگے ابو ہریرہ یہ کام کیوں کرنا ہے فرمان لگے مینوں ڈر لگدا ہے جے پیشاب تے چھٹے میرے جسم تے پے گئے کتے قبر دے عذاب اندر مبتلا نہ کر دیتا جاواں اتنا احتیاط کرتے سن نبی علیہ السلام نے پیارے سے ہاتھ رضوان اللہ علیہ مجمعین یہ تے جتے دل کرتا ہے کہ لوگ پیشاب کری جاندے سارے کپڑے بھی خراب ہو جان فکر ہی کوئی نہیں پرواہ ہی کوئی نہیں جنہا ٹیشو استعمال کرتا ہے پھر بھی اپنے خیالات تخیلات تیرے جسم کو پھر بھی پیشاب دے قطرے لگ سکتے نبی پاک علیہ السلام فرماتے نے اے قبر والے نو عذاب ہو رہے ہیں پیشاب تے چھٹیاں دی وجہ تو پیشاب تے قطرے کے جسم تے پیندے سن نبی علیہ السلام فرماتے نے دوسرا بندہ جنہوں قبر دے اندر عذاب دیتا جا رہے ہیں نبی علیہ السلام فرماتے نے یہ بندیاں دیاں غیبتاں کیتا کردا سی یہ چغلیاں کیتا کردا سی یہ بندیاں دیاں غیبتاں کیتا کردا سی جڑے بندیاں دے عیب چوری کرن والے جڑے بندیاں دیاں غیبتاں کرن والے پہلے باتاں مشہور سن دو چار بیبیاں بہ جان تے غیبتاں کردیاں نے ہن دو چار نمازی بھی بہ جان تے غیبتاں کردے نے دو چار حاجی بھی بہ جان تے غیبتاں کردے نے دو چار حافظ بھی بہ جان تے غیبتاں کردے نے دو چار چودھری بہ جان تے غیبتاں کردے نے دو چار مولوی بہ جان تے غیبتاں کردے نے نبی پاک علیہ السلام فرماتے نے اینو قبر اندر عذاب دیتا جا رہا ہے تے غیبت دی وجہ تو دیتا جا رہا ہے سنو کائنات والےو میری بات تے غور کریا جے یہ معمولی جرم نہیں یہ معمولی گناہ نہیں یہ چھوٹے عیب نہیں یہ چھوٹیاں برائیاں نہیں یہ نہ دی وجہ تو بندیاں تے قبرانو تنگ کر دیتا جاتا ہے غیبت بھی نہیں کرنی تے پیشاب تے قطریاں تو پرہیز بھی ضروری ہے لازمی احتیاط کرنا ہے غور کریا جو میری بات ہے نبی پاک علیہ السلام فرماتے ہیں ساتھیو انج کرو ایک سبز پتیاں والی شاخ ڈھڑی توڑ کے لے آؤ نبی پاک علیہ السلام سے کو لے آندی گئی ہے نبی علیہ السلام نے اس ڈھڑی کے دو حصے کر چھڑے ایک حصہ ایک قبر تے دوسرا حصہ دوسری قبر تے صحابی بیان کرتے ہیں نبی علیہ السلام کی کیا شاخ رکھ دیتی ہے ڈھڑی رکھ دیتی ہے ایدہ فیدہ کی ہے نبی علیہ السلام فرماتے ہیں جب تک دے پتے ہرے رہیں گے خشک نہیں ہونگے میں امید کرنا اللہ اینا قبرہ کو عذاب نو ٹال دے گا نرمی آجے گا تخفیف ہو جائے یہ نبی علیہ السلام کا موجز ہے اور بات یاد کر لو موجزہ دلیل نہیں ہوتا نبی کا موجزہ دلیل نہیں نبی پاک علیہ السلام نے قبر تے ڈھیری رکھی ہے آج نہیں رکھی جا سکتی کیوں میرے کو پیارے بیوی جی کیڑی گارنٹی آ گئی ہے جیڑی قبر تے تو ڈھیری رکھنے اور قبر کو عذاب ہو رہے ہیں
پھر میری بات کے بعد نبی علیہ السلام نے پتیاں والیاں ڈہنیاں شاخ قبر تے رکھی، فرمایا دی وجہ تو عذاب نرمی آ جائے۔ نبی علیہ السلام کو عذاب بخایا گیا ہے، جڑا اپنے باپ دی یار دی بیٹی دی دوست دی ماں بہن بیٹی دی قبر تے اج ڈہنی شاخ رکھ دے، کیوں رکھ دے؟ نبی علیہ السلام نے رکھی، کیوں رکھی؟ انہاں قبراں نوں کی ہو رہا سی؟ بولو بولو کی ہو رہا سی؟ آج اسی رکھنے ہیں کیوں؟ عذاب ہوتا ہے۔ تینوں کنے دسے اس قبر کو عذاب؟ قبر تے ڈہنی رکھنا نبی علیہ السلام دا معجزہ ہے، معجزہ دلیل نہیں۔ جڑے بندیاں نے معجزیاں نوں دلیل بنایا گمراہ ہوئے نے۔ نبی علیہ السلام آج نہیں ڈہنی رکھ سکدا، اسی ڈہنی تو لے کے آج کئیاں پھول چڑھانے شروع کر لے۔ نہیں پیارے بھائی جان، وہ خاصا صرف نبی علیہ السلام آج قبر بنانی ہے، انہیں ڈہنیاں نہیں رکھنی ہیں، انہیں جنہ مرضی روک لئیے 10 محرم کو سارے رکھنے ہیں۔ محرم ہونی ہے، ماما بہنا بیٹیاں جوان سارے قبر ساڈا کام ہے کہنا، ساڈا کام ہے دسنا، زبردستی ڈانگا نہ منانا ساڈا کام نہیں۔ نبی پاک علیہ السلام کا معجزہ ہے۔ نبی علیہ السلام نے دسیا کہ قبر دے اندر عذاب بھی ہوتا ہے۔ توجہ کرے آج میری بات ہے، جتنے منکرین حدیث نے کئی اسماعیلیہ دے نام تو جماعت المسلمین دو ٹکڑے اندر ہو گئی ہے۔ انہاں دے دونوں گروہ جڑے فتوے لاندے نے، جماعت المسلمین دا بھی یہی عقیدہ ہے، جناب اسماعیلیہ دا بھی یہی عقیدہ ہے، دہریاں دا بھی یہی عقیدہ ہے، منکرین حدیث دا بھی یہی عقیدہ ہے کہ اس قبر اندر عذاب نہیں ہوتا۔ میں صحیح بخاری چو سنن ترمذی چو حدیث پڑھی ہے، نبی علیہ السلام نے فرمایا اے قبر والے انو عذاب پیا ہوتا ہے۔ نبی علیہ السلام نے فرما دیتا ہے انہاں قبر والے انو عذاب ہو رہا ہے جنہ دے بارے نبی علیہ السلام نے فرمایا ہے۔ غور کریا جو میری بات ہے کہ دو عمل میں بیان کر چکیا جنہ کی وجہ تو بندیاں نو قبر اندر عذاب دیتا جائے گا۔ تیسرے عمل تے غور کریا جے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، نبی پاک علیہ السلام فرماتے ہیں غالباً سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک کو بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا جدو میت چک کے قبرستان والے پاسے لے جائی جاتی ہے، اللہ دے بندیوں دین اسلام کتنا پیارا دین ہے، زندہ بندہ ہے کہ وہ دی قدر ہے، بیمار بندہ ہے کہ وہ دی قدر ہے، ضعیف ہو گیا ہے کہ وہ دی قدر ہے، حتیٰ کہ دنیا چھڑ کے چلا گیا ہے، یہ دا جسم مردہ ہو گیا ہے، یہ بھی قدر و منزلت دے رہے، یہ نو نہلایا جاتا ہے، یہ نو کفن پہنایا جاتا ہے، یہ نو چار پائی تے لٹایا جاتا ہے، یہ نو بندیاں دے کندیاں تے اٹھایا جاتا ہے۔ عزت اسلام اندر، پیار اسلام اندر، عصمت اسلام اندر، مردہ ہو گیا ہے تیری میت رو کندیاں تے چکیا جاتا ہے، بندے نیوے نے ایدہ جسم اچھا کر دیتا جاتا ہے، بندیاں دے سرانوں بھی اچھا ایدہ وجود کر دیتا جاتا ہے۔ کیوں دنیا اسلام نو نہیں سمجھتی؟ جیڑا دین اسلام دنیا تو ٹر جان تو بعد بھی بندے دے جسم کا محافظ ہے، وہ زندہ بندے دے جسم کا کتنا محافظ ہوئے گا؟ توجہ کریا جے میری بات ہے، نبی علیہ السلام فرماتے ہیں یہ دی میت نو لے جایا جاتا ہے قبرستان والے پاسے، جیب دے نیکی والی زندگی گزار کے گیا ہے، نیکیاں کرتا کرتا دنیا تو چلا گیا ہے، کہ نبی علیہ السلام فرماتے ہیں یہ دی میت اسرار کر دیئے، یہ دی میت جناب اللہ کر دیئے، یہ کروچی بولو بندے سون سکتے، بندے نہیں سون سکتے، میت بولتی ہے بندے نہیں سن سکتے۔ اچھا میت بولتی کہتے جے میں مالک بلند ہے، جے میں چاہے بلائے، جتوں تک دین نے حد بندی لائی ہے بس اس تو اگے جان دی اجازت نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا میت بولتی ہے، کیویں بولتی ہے؟ جے میں رب بلند ہے، جیڑا رب زندیاں نو بلا سکتا ہے، بولو مردیاں نو بھی
جیڑا زندیاں نو بلان تے قدرت رکھ دے وہ دنیا تو بندہ ٹور جائے مردہ ہو جائے وہ نو بلان تے بھی اختیارات رب دے وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ مَا كَانَ لَهُمُ الْخِيَرَةُ سُبْحَانَ اللَّهِ وَتَعَالَى عَمَّا يُشْرِكُونَ جیڑا رب زندیاں نو بلان تے قدرت رکھ دے دنیا تو چٹور جائے تو بلان تے قدرت بھی میرا مالک رکھ دے توجہ کرے آجے نبی علیہ السلام فرماتے نے میت بول کے کہی دیئے جلدی لے جاؤ میری منزل مقصود والے پاسے نبی پاک علیہ السلام فرماتے نے جے بندہ دیکھے تے اے اپنی منزل والے پاسے جان کو تڑپ دائے کہتا جلدی پہنچا دے ہو نبی علیہ السلام فرماتے نے جے بندہ بورا ہے یہ دنیا دی زندگی گندی گزاری ہے اللہ رسول دیا نافرمانیاں گزاری ہے دین اسلام دی بغاوت اندر گزاری ہے انہیں دین کو اپنایا نہیں انہیں دین کو سمجھیا نہیں انہیں دین اسلام دے مطابق اپنی زندگی بسر کی کوئی نہیں نبی پاک علیہ السلام فرماتے ہیں یہ روتا ہے یہ چیخاں مار ہے یہ چیخوں پکار کر ہے توجہ کر میری بات دے نبی علیہ السلام نے فرما دیتا ہے مردہ چیخوں پکار کر ہے جدو نبی علیہ السلام بیان کر دے پھر طویلات دی ضرورت کوئی نہیں پھر ڈیمانڈا دی لوڑ کوئی نہیں پھر مطالبے نہیں کری دے یہ جو چیخ دے اللہ دے بندے حدیث پاک اندر آگے ہے مردہ چیخاں مار دے نبی پاک علیہ السلام فرما دینے جنات انسانہ تو علاوہ روح زمین دی ہر مخلوق سن دی ہے جس بندے دیا چیخوں پکارانو یہ دیا آوازاں سن دی ہے یہ آتا ہے میں نہ لے کے جایا دے میں قبر اندر دفن نہ کریا دے لے گئے نے بیلی لے گئے نے یار لے گئے نے بھائی لے گئے نے سنگی انہوں نے جا کے جنازہ پڑھایا ہے کہ قبر کے حوالے کر چھڑے ہے نبی پاک علیہ السلام فرماتے نے یہ جنہوں دفن کیتا گیا ہے یہ منافق بند ہے جنہوں دفن کیتا گیا ہے یہ دین تو دور بند ہے جنہوں دفن کیتا گیا ہے انہیں ساری زندگی دین اپنایا نہیں دین کو تسلیم کیتا نہیں دین اسلام کے مطابق زندگی نہیں گزاری نبی پاک علیہ السلام فرماتے ہیں چھے میں دن قبر کے اندر کوکے مٹی پائی گئی ہے یہ وجود رو رکھ کے ایدر توجہ کرے آجے میری بات دے نبی پاک علیہ السلام فرماتے ہیں یہ دا جسم قبر اندر گیا ہے کہ قبر میں انہوں یہ جب پھوٹ دیتا ہے ایدر غور کرے آجے فرمایا سچی سہر دیاں پسلیاں کھٹی سہر دیاں پسلیاں اندر یہ جب پھاس جاندیاں نے جے میں اے ہاتھ دیاں مونگلانے اینا قبر کو دیا اللہ دے بندے جے اس قبر عذاب نہیں تے میت رکھی کتے ہیں اسے قبر رکھی فرمایا سچیاں پسلیاں کھبے پسے کہ کھبے پاسے والیاں پسلیاں سچی سیر تے بندے دے جسم نو مروڑ دیتا جاتا ہے بندے دے وجود نو توڑ دیتا جاتا ہے میں پھر آج کراں گا جیڑی تیری پانیاں نے بڑھائی ہے قبر دی ایسے تیری اندر پائی دیاں پسلیاں ٹوٹ دیاں نے جیڑی یارہ نے قبر تیار کی دیئے ایسے قبر دے اندر یارہ دیاں پسلیاں توڑیاں جا رہیاں نے دوسرا بندہ جنہیں دین نو نہیں اپنایا جنہیں دین اسلام نو نہیں سمجھیا جنہیں منافقت دی زندگی گزاری ہے پہلے قبر دی سختی ہے اگے بھی سختیاں جان گیاں مذبذبین بین ذالک لا الہ الا ولا الہ الا یہ بابلہ کرے گا چیخو پکار کرے گا دیکھر پیاریوں یاد کر لو دیدیاں قبر دیاں سختیاں یا اللہ تو علاوہ کوئی نہیں جے ڈال سکتا دنیا دیاں مخلوقات سن دیاں نے لیکن کوئی بچا سکتا قبر جزا میں نے مسلط قبر انہوں مروڑ دیئے انہیں تے کفیت تکلیف دے نبی پاک علیہ السلام فرماتے ہیں
یہ قبر کو تنگ کر دیتا جاتا ہے۔ اس واسطے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جدوں قبر تے مٹی پا لو توجہ کریا جے، قبر بنانی کینجے، جنازہ پڑھنا کینجے، اینو میت نو لے کے کیویں جانا پھر کسے بنے سے فی الحال صرف قبر بنانا، میت نو قبر چ اتارنا کینجے کوئی پتہ نہیں۔ ادھر میرے وال غور کریا اے قبر ہے وہ دے سجے یا کھبے لے آگے چار پائی لا کے چوکے میت وچ رکھ دیتی جاندی ہے، طریقہ ہی کوئی طریقہ نہیں دین چاہے جا ہسی کر اللہ دے بندیو قبر چ میت اتارنا کیڑے پاسیوں خبر ہی کوئی نہیں۔ چار شعر پڑھی ہے بلے بلے بڑا مولوی بڑی تقریر کر دے اور 75 سال دے قریب دا عرصہ ہو گیا ملک پڑے نو بابیاں دیاں داڑیاں چٹیاں ہو گئیاں، میت قبر چ رکھنی کیڑے پاسے نہیں بھی پتہ کوئی۔ افسوس ہوتا ہے رب دی قسم اسی مسلمان ہاں، اسی مسلمان معاشرے چ رہنے ہاں، ساڈا دین نال پیار کنا چودھری صاحب تانوں پیسے مبارک جڑے دین پڑھتے ہیں دین سیکھتے ہیں انہوں کو کم از کم دین ہی سیکھ لے اور تینوں مفت دین سکھاتے ہیں، میرے کو کوئی ڈیمانڈ نہیں، کوئی مطالبہ نہیں، کوئی چیز نہیں مانگتے، ہفتے چ ایک دن فون کر کے کیا کر مولوی صاحب اے مسئلہ ہی دس دیو، ایک دن بھی نہیں کرتا، ایک دن ہی مسیحی آ کے پوچھ رہے وہ بھی نہیں پوچھتا۔ ساری زندگی ابو میرا فات ہو جائے تے مینوں باپ دی میت قبر چ اتارن دا طریقہ نہ ہوندا ہے، دسو میں ساری زندگی کیتا کی سوچو کی غسل دا طریقہ نہیں ہوندا، کفن دا طریقہ نہیں ہوندا، میت چکن دا طریقہ نہیں ہوندا، میت قبر چ اتارن دا طریقہ نہیں ہوندا۔ اللہ دے بندیو کیتا کی ہے ساری زندگی؟ نبی پاک صلی اللہ انشاءاللہ میں سکھاواں گا اللہ دے فضل سکھو کچھ، کوئی پابندی نہیں میرے ویراں تے، پورا ہفتہ جو جی چاہتا ہے جیویں زندگی گزارنی ہے قرآن حدیث کے مطابق گزارو، لیکن میں درد مندانہ اپیل کراں گا جمعے والے دن کم از کم ایک مسئلہ یاد کر لو جڑا تانوں دنیا چ آخرت چ فائدہ دے، صرف ایک ہی یاد کر لو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایسے واسطے نا جب میت قبر چ اتاری جاتی سی نا کہ نبی علیہ السلام فرمایا کرتے سن یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت، نبی علیہ السلام فرمایا کرتے سن اللہ تیرا نبی تیرے کو دعا کرنا یہ میت نو قبر اندر اتار دیتا گیا ہے، اتے مٹی پا دیتی گئی ہے، اللہ انہوں ثابت قدم رکھی، اللہ دے قبر دے عذاب مسلط نہ کریں۔ نبی علیہ السلام نے ساری زندگی جتنیاں نمازاں پڑھیاں نے، آپ نے تہجد پڑھی ہے تے تدوی، نبی علیہ السلام نے نفل نمازاں پڑھیاں نے تے پھر بھی، نبی علیہ السلام نے سنتاں پڑھیاں نے تے پھر بھی، نبی علیہ السلام نے فرائض پڑھے نے تے پھر بھی، نبی پاک علیہ السلام نے نماز عید پڑھی ہے تے پھر بھی، نبی پاک علیہ السلام نے اشراق پڑھی ہے تے پھر بھی، میں اس کو اگلی بات کرا سورج گرہن لگ جائے نماز خسوف پڑھی ہے تے پھر بھی، چاند گرہن لگ جائے نماز خسوف پڑھی ہے تے پھر بھی، نبی علیہ السلام نے زندگی دی ایک ایک نماز ہر نماز نبی علیہ السلام نے وہ دی التحیات اندر سلام پھیرن تو پہلے نبی علیہ السلام اپنے رب کو پناہ منگیا کرتے سن، اپنی زبان چو کیا کرتے سن اللہم انی اعوذ بکا من عذاب القبر۔ سمندری دماسی اور 2-4 منٹ میری بات دیوار کرے آجے، معصوم عن الخطا نبی غلطیاں تو پاک نبی جتنا دے وجود پاک دے قریب ساری زندگی اللہ پاک نے گناہ نہیں آن دیتا، جدو نماز پڑھتے نے کہ التحیات دے بعد سلام پھیرن تو پہلے پڑھ دینے اللہ میں تیرا نبی قبر دے عذاب کو تیری پناہ مانگنا یار جب قبر دا عذاب نہیں تے نبی علیہ السلام پناہ
برکਤਾਂ بھی منگیا کرتے سن اللہ دی پناہ طلب کس بات کی کیتا کرتے سن اے قبر ہے جڑی قبر بندے تے تنگ کر دیتی جاتی ہے نبی علیہ السلام دی زندگی دی آخری نماز میں اندر بھی نبی علیہ السلام نے عذاب قبر کو رب دی پناہ منگی ہے میں بڑے پیار نال کہاں گا جڑا معصوم ہوئے جڑا غلطیاں تو پاک ہوئے جڑا پوری کائنات دا امام ہوئے جڑا پوری کائنات نالوں زیادہ عظمت والا ہوئے ایک قبر دے عذاب کو رب دی پناہ طلب کرے تے اسی نہ کریے جڑے دن بھی گناہ کرنے رات بھی گناہ کرنے راتاں نوں لک لک کے بھی گناہ کر لینے جڑے چھپ چھپ کے بھی گناہ کر لینے اللہ دے بندے سوچ دے صحیح قبر اندر بننا کی ہے منافقت تو دل پاک کر لو کہ قبر دے عذاب کو بچنا چاہتے ہو غیبت کو اپنا وجود پاک کر لو جے قبر دے عذاب کو بچنا چاہتے ہو تے پیشاب تے چھٹیاں کو اپنے جسم کو بچا لو اللہ قبر دے عذاب تو بچا لے گا قبر دے عذاب تو بچو نبی علیہ السلام نے ایک دن اپنی زبان نبوت جو ارشاد فرمایا ہے آپ کے چہرے کا رنگ ذرا تبدیل ہویا نبی علیہ السلام فرماتے نے اے میرے ساتھیوں مینوں بخایا گیا ہے یہودیاں نوں قبراں دے اندر عذاب دیتا جا رہا ہے کیناں نوں عذاب دیتا جا رہا ہے اونچی بولو کیناں مسلمان پاویں کہنا سارے مل کے انہاں یار بنا لو نبی علیہ السلام نے فرمایا قبر اندر عذاب دیتا جا رہا ہے کنوں یہودیاں نوں انہاں دیاں قبراں اندر عذاب ہے توجہ کرو میری بات تے جنہاں نے نبی علیہ السلام کی نبوت و رسالت آ جان تو بعد پہلے دین چھاڑ کے دین اسلام کو قبول نہیں کیتا انہاں نوں قبر اندر عذاب دیتا جائے گا پاویں یہودی نے پاویں مسیح نے پاویں نصارا نے پاویں آگ دے پجاری مجوسی نے جنہاں نے دین اسلام قبول نہیں کیتا آقا علیہ السلام نے دین کو نہیں اپنایا انہاں تے قبر دے اندر عذاب مسلط کر دیتا جائے گا توجہ کر میری بات ہے نبی پاک علیہ السلام فرماتے نے کئی بندے انج دے جنہاں دی میت اجے قبر اندر رکھی جاتی ہے انہاں تے سانپ مسلط کر دیتے جاتے ہیں قبر دی اندھیر کوٹڑی چ سپاں دا عذاب اللہم لا تجعلنا منہم اللہ سانو سارے انو جہنم دے قبر دے عذاب تو محفوظ رکھے یا اللہ گناہگار ضرور ہے قبر دے عذاب بڑے سخت فرمایا قبر دے اندر بندے دی روح جہنم اندر برے بندے دی تے جسم قبر روح نو علیحدہ عذاب جسم نو نہیں جی روح نو عذاب ہوتا ہے تیرے ابے دی شریعت ہے نا کتھوں پڑے اکلی روح نو عذاب ہوتا ہے کہ جسم نو نہیں جسم نو علیحدہ عذاب تے بولو روح دونوں علیحدہ عذاب ہے انہوں علیحدہ لیکن آپس سے رابطہ ہے تعلق ٹوٹیا نہیں نبی پاک علیہ السلام فرماتے نے کہ جسم پہ اللہ نے عذاب مسلط کر دیتا ہے یہ قبر اندر عذاب سانپ دی شکل اندر عذاب مسلط کر دیتا جائے گا نبی علیہ السلام فرماتے نے ایک سانپ جڑا قبر اندر بندے پہ مسلط کیتے جاتے نے ایک سانپ قبر چوں منہ باہر کڈے حسن درجے دی روایت ہے نبی علیہ السلام فرماتے ہیں زمین والے پاسے ایک پھوک مار چھڑے ساری زمین تو سبزہ تے ہریالی ختم ہو جائے اتنا سخت عذاب سارا سبزہ ہی مک جائے ایمانداری نہ سوچو ایک بھوک دا اتنا اثر ہے جدو ایک مجرم کو ڈانگ مارتا ہے گا کفیت کی ہوئے ایدی قبر اندر سانپ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں بے نماز بندہ ہے روزہ ایک نہیں رکھیا نماز کبھی نہیں پڑھی رب دے دین کو اپنایا ہی نہیں نبی علیہ السلام فرماتے ہیں جی میں قبر اندر جاتا ہے پاک پیغمبر علیہ
अलैहिस्सलाम फरमाते हैं एक कबर अंदर फरिश्ता मुकर्रर कर दिता जाता है, उन्हें अपने हाथ अंदर एक पत्थर पकड़िया है, ये सिर से पत्थर मारता है या ये हाथ अंदर हथौड़ा है, इस बंदे के सिर से मारता है। नबी अलैहिस्सलाम फरमाते हैं पत्थर या हथौड़ा दूर जाके डिगदा है ते ये फरिश्ता छोड़ के उस पत्थर में जनाब उस हथौड़े को फड़न वास्ते उधर को जाता है, पिछों बंदे का सिर जर्रा जर्रा टुकड़ा टुकड़ा कर देता गया है। जे पत्थर में हथौड़ा पकड़ के करीब आता है, ये सिर फिर जोड़ देता जाता है। तोड़न ते कुदरत भी अल्लाह रखता है ते जोड़न ते कुदरत भी। पत्थर बची जा रहे हैं, हथौड़े बची जा रहे हैं। नबी अलैहिस्सलाम फरमाते हैं सिर फिर जोड़ना जा रहे हैं, जब तक क़यामत नहीं आएगी ये तो यही अज़ाब दिया जाएगा। गौर करो मेरी बात पे, अल्लाह के बंदे कबर दियां सख्तियां बड़ियां ने, कबर दे अज़ाब बड़े ही सख्त ने, कबर के अंदर शिद्दत बड़ी है। नबी पाक अलैहिस्सलाम का एक परवाना है, यानी मैयत कबर च रखी गई है। नबी अलैहिस्सलाम ने बुलंद आवाज में आके अल्लाहु अकबर अल्लाहु अकबर। सहाबाए किराम मुतवज्जे होए। नबी अलैहिस्सलाम ने फरमाया है जेड़ा साथी जिन्हों असां दफन कीता है, शेख अलबानी ने इस हदीस नूं हसन आखिया है। फरमाया कि मैयत कबर च रखी गई है, कबर ने दे जिस्म नूं घुट छड़िया। फरमाया के वास्ते इस्तिगफार करो, बख्शिश की दुआ करो। कबर बंदियां दे जिस्मां नूं घुट दी है। अल्लाह दे बंदियों कबर अजाब दा गढ़ है। तवील करके ओ जी एक कबर नहीं और कबर है, ओ जी जिन्हों जानवर खा जाए ओदी कबर किते, तेनों सोचण दा इख्तियार ही नहीं। फिरौन दी मैयत कबर दे अंदर है कि बाहर है? बोलो सारे बोलो, कबर के अंदर है कि बाहर? ऊंची बोलो, कबर के अंदर है कि बाहर? मेरे ख्याल में उन्होंने भी अजाब नहीं होता होना, क्यों है? और रब पाक कबरां दा मोहताज नहीं। कुरान पाक अंदर ओदा जिक्र मौजूद है, सुबह शाम फिरौन दे जिस्म नूं अग दे उत्ते पेश कीता जाता है। अग ते पेश की अग उत्ते नहीं लिआंदी जांदी, ये ते जिस्म नूं अग ते पेश कीता जाता है। जे अजाब नहीं, जे अजाब नहीं ते अग ते पेश करने का मतलब एदा जिस्म अखां दे सामने पिया गायब नहीं होता, लेकिन ये जिस्म नूं अग ते पेश कीता जाता है। किंज कीता जाता है? जिवें रब चाहता है। इहनूं इवें जनाब अजाब दिता जाता है जिवें मालिक के कायनात ने चाहे। कबर अंदर अजाब है। अल्लाह दे बंदियों मुनाफिक चंगी नहीं। इधर मेरी बात बेगार करया जे, दीन इस्लाम तो दूरी चंगी नहीं। बेनमाजी बंदे दी कबर अंदर अजाब है। इधर गौर करया जे मेरी बात पे। मुस्नद अहमद की रवायत नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने जेड़ा बंदा कबर अंदर नमाजी जाता है, जदों अग आउंदी है ते अगे नमाज दीवार बन जाती है। नबी अलैहिस्सलाम जी जिन्हें नमाज ना पढ़ी होए, फरमाया अग आउंदी है अगे पर्दा नहीं पड़ता ते इहदे जिस्म नूं अग खांदी है। गौर करया जे मेरी बात है, नमाजी बन जाओ जे कबर के अजाब कोलों बचना है। नमाजी बन जाओ जे जहन्नम के अजाब कोलों बचना है। नमाज़ा पढ़िया करो जे कबर दीयां सख्तियां कोलों बचना है। अपने आप नूं कीमतां कोलों बचा लो जे कबर के अजाब कोलों बचना है। मुनाफिक बंदा कि नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने कबर अंदर अजाब अंदर मुब्तला कीता जाएगा। एक निशानी मुनाफिक दी बयान करा ते फिर आप दे फिक्र दिया कि मुनाफिकत कोलों बच जाओ। नबी अलैहिस्सलाम फरमाते ने मुनाफिक बंदे दी एक अलामत है, इधर गौर करया जे, फरमाया इशा ते फजर दी नमाज इहदे ते बड़ी भारी गुजरती है। मुनाफिक बंदे दी निशानी इशा दी नमाज पढ़नी इहदे लई बड़ी औखी ते नमाज फजर पढ़नी इहदे लई हुण जेड़ा दो पढ़दियां बाकी तीन भी ने, जेदियां जान बुझ के दो लगातार नहीं कदी छड़ लई कदी पढ़ लई, ओदे दिल अंदर मुनाफिकत दे असरात ने। ते जेदे दिल अंदर मुनाफिकत दे असरात होण, वैसे ते मुनाफिक दी बेशुमार अलामतां ने ना।
اللہ گل گل نہ جھوٹ بولنا یہ بھی منافق ہے۔ توجہ کرو پھر کسی وجہ سے جس بات کا تذکرہ میں کرنا چاہنا، منافق بندے تے قبر دے اندر عذاب ہے، غیبت کرنے والے بندے تے قبر اندر عذاب ہے، اپنے وجود نو پاک نہ رکھنے والے بندے تے قبر اندر عذاب ہے۔ غور کرو میری بات تے، اور بھی کئی قسماں نے قبر تے عذاب دیا۔ اللہ دے بندے ہو ڈر جاؤ قبر دے بولو اللہ کو التکاثر حتی زرتم المقابر۔ اللہ فرماتے ہیں مال کی حوث دے اندر اس قدر مگن ہو گیا ہے حتیٰ کہ بھی قبر بن گئی ہے۔ اللہ دے بندے ہو قبر کو بچ جاؤ، یہ دیا سختیاں سامنے رکھ لاؤ، قبر دے عذابہ کو پناہ منگیا کرو، قبر دے عذابہ کو اپنے آپ کو بچا لاؤ، اپنے اہل و عیال کو بچا لاؤ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دیاں منزلہ جو سب تو پہلی منزل قبر ہے، جیڑا قبر تو بچ گیا اللہ اگے بھی بچا لے گا، تے جیڑا قبر اندر ہی پھنس گیا بولو اگے بچ سکدا؟ قبر دے عذاب کرو، ہر نماز اندر پناہ، نفلی ہے، فرضی ہے، عید ہے، اشراق ہے، چاشت ہے، تہجد ہے، فرض نے، سنتہ نے، نفل نے، دعا یاد کر لو، اللہ کی پناہ طلب کیتا کرو، اللہ کتاب و سنت کو سمجھ کے عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔